رب نے بھار پا کے نبیاں نال گل کیتی ہے، پولی گل نہیں کیتی۔ نون سکیلا دا عربی گرامر دی روح نہ آیا، بھار پا کے وزن پا کے رب کائنات نے گل کیتی۔ فرمایا نبیو لا تؤمنن بہ، تساں ضرور پر ضرور او دے تے ایمان لے آنا ہے۔ اجے آقا آئے نہیں، میرے آقا دے آن تو پہلے تمہاں پہلے ہی پہ گئیاں نے۔ فرمایا او دے آن تو بعد تساں اپنیاں نبوتاں دے سکے نہیں جے چلانے، اپنیاں کتاباں دیاں موراں نہیں جے چلانیاں، اپنے صحیفیاں دا نظام نہیں جے چلانا، بلکہ تساں اپنیاں امامتاں دے مسلیاں نو لپیٹ دینا ہے، سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابع دار بن جانا ہے۔ ہن ایسے اہل عقل آئے ہو، اہل دانش آئے ہو، اہل حدیث آئے ہو، اہل سنت آئے ہو، دیوبندی آئے ہو، سارے ہی رل مل کے بیٹھے ہیں۔ آقا دے آن تو بعد آدم نبی دی نبوت تے صحیفے نہیں چل سکتے، نبی دے آن تو بعد نبی ادریس دے 30 صحیفے نبوت نہیں چل سکتی، آقا دے آن تو بعد نبی شیش دے 50 صحیفے نبوت نہیں چل سکتی، میرے پیغمبر دے آن تو بعد لوگوں ابراہیم دے 10 صحیفے نبوت نہیں چل سکتی، نبی موسیٰ دی تورات تے نبوت نہیں چل سکتی، عیسیٰ دی انجیل تے نبوت نہیں چل سکتی، نبی داؤد دی زبور تے نبوت نہیں چل سکتی۔ وہ 104 کتاباں آسمانی نے ٹوٹل صحیفے پا کے جدوں آقا دے آن تو بعد انہاں دا نظام نہیں چل سکتا، کسے نبی دی امامت تے نبوت نہیں چل سکتی، پھر میرے دوستا مینوں دس آقا دے آن تو بعد زمین تے بنن والی فقہ کیویں چل سکتی ہے، کسے امام دا فتویٰ کیویں چل سکتا ہے؟ بولیے چل سکتا ہے؟ نبی دی حدیث آ جائے تو ایویں آندا پیا میرے امام کا قول یہ ہے، میرے امام نے یوں فرمایا، سارے امام نے، انہاں دی جُتی دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے، اماماں دی جُتی ساڈے سر دی پگ ہے، لیکن میں اماماں نو امام مننا، محمد دے غلام مننا۔ رب نبیاں کو وعدہ کدوں لے رہا ہے؟ کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سل، ترجمہ ہو جائے، بول دے نہیں، ناراض لگ دے ہو، تھوڑے تھوڑے اگے ہو جاؤ، پیچھے جگہ فل ہو گئی، اگے ہو جاؤ، اگے ہو جاؤ، جوڑ کے بیٹھو، پھر نماز ٹائم انشاءاللہ کر لیں۔ کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا پورے جہان دا چن بن کے، جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی، شمشان زمین نو پاگ لگ گئے، جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ اللہ ہن رب نے، ہن آدم نو موسیٰ جنہیں نبی نے، انہاں دی شریعت تے نبوت آقا دے آن تو بعد کیوں نہیں چل سکتی؟ یہ دے جو ایک سوال پیدا ہو، آدم دنیا تو گئے، نبوت بھی گئی، 10 صحیفے بھی گئے، شیش دنیا تو چلے گئے، نبوت بھی نال گئی، 50 صحیفے بھی نال ہی لگے، حضرت ادریس دنیا تو چلے گئے، 30 صحیفے نبوت نال ہی لے گئے، حضرت ابراہیم دنیا تو گئے، 10 صحیفے نبوت نال لے گئے، موسیٰ دنیا تو گئے، تورات نبوت نال لے گئے، عیسیٰ آسمان تے اٹھائے گئے، اپنی انجیل تے نبوت نال لے گئے، نبی داؤد دنیا تو گئے، زبور تے نبوت نال لے گئے، اوے آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے، آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے۔
نواں نبی بھی نہیں آنا، نواں دین بھی بولو تے کسے مولوی پیر امام دی بات دا نا دین نہیں، دین وہی ہے جدے تے مدینے والے مصطفیٰ دی مہر ہے۔ اسی کسے نو دین نہیں مانتے، پاوے کوئی ترلے والا ہے، پاوے کوئی پگ والا ہے، پاوے کوئی پان خور ہے، پاوے کوئی گدی نشین ہے، اسی یعنی آ جاؤ ساڈے سامنے نبی دی حدیث لیاؤ، اگر وہ دی سند مدینے تک پہنچ دیئے صبح دا سورج بعد چڑھے گا، اہل حدیث اس حدیث تے عمل پہلے کرے گا۔ آ جاؤ، لیکن تو ہی آرے گارے نتھو کھارے دی بات لے آؤ بھئی وہ تے اسی منن واسطے تیار نہیں، جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں، ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ، اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں، اللہ دی ذات تو بعد اس جہانی اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں، نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیڑ کوئی نہیں۔ رب نے پھر اس وعدے دی تکمیل کتھے کرائی؟ اقصا دی مسجد دے ہن اللہ نے وعدہ تے لے لیا تے رب لگے نے آسمان سارے نبیاں 1,24,000 کم و پیش انبیاء بما وجود اقصا دی مسجد جمع، روح نہیں بما وجود، تے جگاں دے پیر اوتھے حاضر وی نے، ناظر وی نے، زندہ وی نے۔ نماز دا ٹائم ہویا ہے، آدم آندے نے میں صفی اللہ واں مصلی تے میں کھلونا ہے، نوح آندے نے میں نجی اللہ واں مصلی تے میں کھلونا ہے، موسیٰ آندے نے میں کلیم اللہ واں مصلی تے میں کھلونا ہے، عیسیٰ آندے نے میں روح اللہ واں مصلی تے میں کھلونا ہے، آگے آنا ابراہیم آندے نے میں خلیل اللہ جد الانبیاء جماعت میں کراواں گا، تے رب آندے نے میرے نبیو گل دھیان نہ سن لو، او عالم ارواح والا وعدہ یاد کرو، جدوں کیا جے کالو اقررنا اللہ سی وعدہ کرنے آں لَتُؤْمِنُ النَّبِي، جدوں میں کیا سی دیتے ایمان لے آؤ، ایدہ دوجہ ترجمہ کی ہے میرے نبیو تسی دنیا دے امام بن کے جا رہے ہو، جڑا آ رہا وہ تھوڑے سارے آندہ امام بن کے آ رہا ہے۔ لَتُؤْمِنُ النَّبِي میرے نبیو ساری کائنات تھوڑا کلمہ پڑھے، تسا آمینہ دے لال محمد دا کلمہ پڑھنا ہے صلی اللہ علیہ وسلم۔ او وعدہ یاد کرو، فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ نبیوں کان کھول کے سن لو، اگر عالم ارواح والے وعدے تو تسی پھر گئے، پھر میں تھانو نبیاں دی لسٹ جو کڈ کے تے فاسقاں دے اندر شامل کر دیاں گا۔ اللہ اللہ اللہ، ذرا غور کیجئے نا، اگر نبی حاضر ہوئے ناظر ہوئے لاہوریو، اوتھے آدم بھی مصلی تے نہیں کھلو سکدا، موسیٰ مصلی تے نہیں کھلو سکدا، عیسیٰ مصلی تے نہیں کھلو سکدے، ابراہیم اسماعیل مصلی تے نہیں کھلو سکدے، جتھے نبی حاضر ناظر زندہ۔ ہن نبی تے کوئی کھلو نہیں سکدا، مولوی کھلو سکدا؟ ہن نبی حاضر بھی ہے، ناظر بھی ہے، زندہ بھی ہے، مولوی جمعہ پڑھائی جان دیا، نمازاں پڑھائی جان دیا، بول دے نہیں کہ گستاخ وہابی گستاخ جے نہ نیڑے نہ جائے، یہ بھی آندے نے کھاندے کھیر آپ نے ملدے کٹے دے منہ دے، اہی وہ کٹا ہی نہ حلال کر شرانگے ہربنس پورے دے چوک بول دے اور ظالموں میں ادبی عام کر دے۔ اہل حدیث دا عقیدہ نوٹ کرو، جتھے نبی حاضر ناظر ہے اوتھے کوئی نبی بھی مصلی تے، ہن مصلی تے نہ آدم صفی اللہ آئے نے، نہ نوح نجی اللہ آئے نے، نہ ابراہیم خلیل اللہ آئے نے، نہ اسماعیل ذبیح اللہ آئے نے، مصلی تے نہ میں قربان جاواں موسیٰ کلیم اللہ آئے نے، عیسیٰ روح اللہ آئے نے، اور مصلی تے آیا تے میرا حبیب اللہ آیا ہے۔ عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سہاری در پہ براق آ گیا ہے، واقعہ پھڑن نو غلام آ گیا ہے، جاک ساچ پہنچے محمد پیارے، کھڑے سل نبی انتظاری چسارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔
امام اعظم کون ہے جناب؟ بولو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آئیے ہن میں تھانوں ایک فیصلہ دینا چاہنا وا. آقا دے آن تو بعد کسے نبی دی نبوت شریعت نہیں چل سکتی. قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام نے آنا جے. دمشق دا مینارہ دمشق دے اندر سفید رنگ دا مینارہ بن چکیا ہے. فجر دی اذان ہو چکی ہوئے گی تے نماز دا ٹائم قریب ہوئے گا فجر دا. حضرت عیسیٰ دا نزول ہوئے گا کتھے؟ مینارے دے اوتے. اس طرح فرشتیاں دے پراتے نبی عیسیٰ نے اپنے ہاتھ رکھے ہون گے مینارے تے نازل ہون گے. مومنین انہاں نوں سیڑھی لا کے اتوں اتار لین گے. امام مہدی جنہ دا نام محمد بن عبداللہ وہ مصلی امامت تے نماز پڑھان واسطے کھڑے ہون گے. حضرت عیسیٰ نوں اودیاں ویکھن گے. عیسیٰ دے والاں دے وچوں پانی جڑا نچڑ رہا ہے. امام مہدی آندے نے آ جاؤ تسی نبی ہو تسی آن کے نماز پڑھاؤ. نبی عیسیٰ نوں آندے نے امام مہدی آندے نے تسی نماز پڑھاؤ. حضرت عیسیٰ آندے نے نماز تسی پڑھانی ہے میں تھوڑے مگر پڑھنی ہے. کیوں؟ اج میں نبی بن کے نہیں آیا محمد دا امتی بن کے آیا وا. نبی عیسیٰ نے بھی ہونا کی بن کے ہونا امتی. سبحان اللہ. ہن ایک نبی کہہ رہا ہے اور حضرت عیسیٰ نے کدے تے عمل کرنا ہے؟ انجیل تے. 40 سال تک حضرت عیسیٰ نو اللہ نے جب نازل کرنا ہے قرآن حدیث سکھا کے نازل کرنا ہے. 40 سال تک انہاں عمل کرنا ہے پیغمبر دی شریعت تے عمل کرنا. حضرت عیسیٰ آئے آسمانی کتاب لے کے نہ آئے اپنی کتاب نو بند کر دے. تے مولوی تیری فقہ قرآن حدیث دے سامنے بند نہیں ہو سکتی. حضرت عمر فاروق نے تورات دا ورقہ پڑھیا. نبی نے دیکھیا نظر پئی چہرہ سرخ ہو گیا. ابو بکر اندر عمر تیری ماں تینوں گم پائے. نبی دے چہرے ول میں نگاہ اٹھائی تے کی فرماندے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. جیڑا بندہ فجر تو بعد ایک کلمے 3 دفعہ پڑھدا ہے تے مغرب تو بعد 3 دفعہ پڑھدا ہے. انہاں کلمیاں دی عظمت ویکھ لے. آقا فرماندے نے بندہ تے بندی قیامت نو آئے گا میں نو بازو تو پھڑ کے جنت چ داخل کر دیاں گا اور اللہ اس بندے نو راضی بھی کرن گے. یہ جڑا کلمے پڑھدا ہے فجر تو بعد مغرب تو بعد. جدوں عمر نے کیا نا الفاظ تے آقا فرماندے نے عمر کان کھول کے سن لے اے تے تورات ایک ورقہ ہے تورات دا پوری نہیں. مولوی تے پوریاں کتاباں ہی چکی پھر دے رہے نا. صرف ایک ورقہ وہ بھی ارادہ تا نہیں پیا سی جویں اخبار دا کوئی پیج پیا ہوئے تے پھڑ کے ہی پڑھ لگ پے نے بائی نہیں وے. ایک ورقہ تے آقا فرماندے نے عمر کان کھول کے سن لے اے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی نبی بن کے نہیں آنا محمد دا امتی بن کے آنا ہے. لو کان موسیٰ حیّن اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے تسی منو چھڑ کے تے موسیٰ دے پیچھے لگ جاؤ. تسی منو چھڑ کے موسیٰ دی اتباع کرو. تسی میرا دروازہ چھڑ کے موسیٰ دے دروازے تے چلے جاؤ. آقا فرماندے نے لزللتم تسی گمراہ ہو جاؤ گے. ہن نبی دا دروازہ چھڑ کے نبی دے دروازے تے جایا جائے تے آقا فرماندے نے تسی گمراہ ہو جاؤ. تے اج نبی دا دروازہ چھڑ کے امتیاں دے دروازے تے جایا جائے اور تساں فیصلہ آپے ہی کر لینا اے مجلس خاصا آمادی. اور جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل امامہ دی. اور جتھے نیوی پہ گئی بولو جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل امامہ دی. اور جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ
غلاماں دی اوے آمن حدیث پک ڈنڈیاں چھڑ دے ایرے گہرے نتھو گہرے چھڑ دے قول کے ہاتھ چھڑ دے فتوے چھڑ دے مولوی چھڑ دے آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلاماں دی سبحان آقا آئے نہیں تمہاں میرے پیغمبر آئے نہیں تے ابراہیم دی دعا چ تمہاں پہلے ہی پہ گئیاں وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ قرآن سن لو اپنے کلیجے ٹھار لو وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ بیت اللہ دیاں دیواراں چوک رہے پتھر لان والا بھی نبی تے پچھو پھڑان والا بھی نبی سبحان اللہ سبحان تے نال خلوص کنے ربنا تقبل منا میں بھی تنہائیاں جو بہ کے نا جب دعا کرنا تو میں کہنا اللہ اے جڑا اتنا بڑا مرکز شروع کر لیا اللہ تیری خالص رضا واسطے اللہ للہیت واسطے میرے جننے بھی ساتھی نے تعاون کرن والے جگہ لے کے دین والے اللہ ساریاں دے دلاں چ خلوص تیرا ہے اللہ تیری رضا واسطے دنیا نو وکھان واسطے نہیں ریاکاری واسطے نہیں تے میں بھی کہنا ربنا تقبل منا اونچی کہہ دو آمین اللہ انہاں میرے حاجیاں دیاں اللہ میرے بزرگاں دیاں میریاں ماواں بہناں دیاں اے تعاون تے کوشاں اللہ دنیا نو دکھان واسطے نہیں اللہ دنیا دے دکھلاوے واسطے نہیں اللہ اسی سارے دعا کرنے ہاں جنہیں تھوڑا بہتا تعاون کرن والے ہاں ربنا تقبل منا انک انت السمیع العلیم اللہ قبول کر لئی عرشاں والیا جویں خلیل نے کہا اللہ خلیل نالو زیادہ تقوی ساڈے چ نہیں آ سکدا اسماعیل نو زیادہ تقوی ساڈے چ نہیں آ سکدا آئیے ذرا غور کیجئے نا حضرت ابراہیم نے جدو بیت اللہ پایا تکمیل تک پہنچ جاندا ہے اللہ اکبر کبیرہ عرشاں تو آواز آندی ہے ہن بیت اللہ بنا لیا ہے آندے نے ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم اللہ میرے تو بعد میری ذریت میری اولاد اللہ انہاں نو بھی مسلمان بنا کے رکھی نبی ابراہیم کی دعا تے اگے ہن دعا کیے اللہ اے جڈا وڈا تیرا کار ایڈا وڈا خطیب چاہیے سبحان مسیتاں دے 2.5 کروڑ لا چھڑدے نے میں تے پورا پاکستان پھرنا الحمدللہ روز ہے ہن بھی ہفتے والے دن دا گھروں نکلیا راتی گھر آیا پورا پاکستان پھرنے مسیتاں دے 2.5 کروڑ مولوی رکھن دی واری آندی آندے نے لے لا لیندے ہی ہوئے مسلے تے رکھو باج باری چ رکھ چھڑ بول دے رہے اس رہی ہے نا او بھائی میرا تے کوئی مطالبہ ہی نہیں نا میں کبھی اپنی انتظامیہ کا مطالبہ نہیں کیتا جو کوئی اکٹھا ہو جائے مہینے بعد وہ نہیں بس وہ دے جو بھی ادھے تو زیادہ بندے بس ہو گئے کرونا دی وجہ میں جنہیں تھوڑے کو لینا انہیں پھر میں ایتھے ہی دے چھڑنا توجہ میں بات کر رہا کہ مسیتاں دے اوپر ٹائلاں کلیر تے جے خطیب اچھا نہیں ہوئے گا مسیتاں ٹائلاں نو کہ چٹنا ہی جے خطیب اچھا ہوئے گا تے مسجد آباد ہوئے گی مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ فرمایا کر دے سنا
او مسجد تے پیسے لان نالوں علماء دی خدمت کریا کرو جنہاں دی وجہ تو مسجد آباد ہے، جنہاں دی وجہ تو مساجد آباد میں اسی آنے مولوی اللہ کرے ہتھوں ہی دے چھڑے سانو نالے نماز بھی پڑھائے جمعہ بھی پڑھائے تے ساڈی بھی خدمت کرے بول دے۔ میں اگلے دن ایک جگہ دے گیا تقریر کر، دو بابے مینوں لے کے پڑھا، میں کہا پتہ نہیں ہن خیر ہوئے صحیح، کہنے لگے پسروی صاحب تھوڑا بڑے دنوں دا انتظار کر رہے ہیں، ائی تھوڑے کوئی مسئلہ پوچھنا ہے، پسروی صاحب اور کے انہاں کو پوچھا، میں دسو جی ساڈا مولوی مسجد دے پیسے کھا گئے، میں کہا پھر ہن تنخواہ کنی دے دو، تنخواہ دے بڑی 8000، میں مولوی دے بال کنے نے حساب دو جی آپ کنے ہو گئے 9، میں کہا پھر تے بابا جی بڑی ہے تو 8000 چوں بھی بچ جاندا ہونا، وہ میرے بابا منہ والے میں نہیں 8000 جو پیسے بچ دے مولوی نے پوچھو بھی یہ لے لو جڑے بچے نے، میں کہا بابا جی کو خیال کرو 8000 تنخواہ 9 جی بابا تیرے گھر دا خرچہ کنا ہے 60-65 ہزار، میں کہا پھر مولوی دے بال لوہے لے لو میرا کھاندے کچھ نہیں تے انہاں نوں یا کہ تے رینٹ تے دیو، میں کہا مولوی نے اگر مسجد دا پیسہ کھادا مجرم تسی ہو، ایک گلیاں دے اندر چوڑا صفائی کرنے والا 35-38 ہزار روپیہ لے رہے ہیں تے جڑا تینوں نماز پڑھاندا ہے جمعہ پڑھاندا ہے تیرے جنازے پڑھاندا ہے نکاح پڑھاندا ہے او دے واسطے 8000 ہے، یہ دی چوڑے نال بھی مکہ زیادہ نہیں۔ نبی ابراہیم دی فہم و فراست دیکھیے، اللہ جڈا وڈا تیرا کار ہے، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ رسول بھیج دے اینا دے وچوں اینا دے ول، ہن جس نسل چوں جیڑی برادری چوں جیڑی قوم چوں خطیب ہوئے، ہن خطیب ایتھے آن کے کھلو دے افغانستان دا تے جمعہ پڑھائے پشتو چ بول دے نہیں تے یا فارسی چ، تھانوں سمجھ آ جائے گی نا؟ ہائے نبی دی فہم و فراست، اللہ رسول بھیجنا مکے تو باہر نہیں، روم چین لبنان تو نہیں، رسول منہم اللہ رسول بھیج انہاں دے وچوں تے انہاں دے وال، ہن مکے چ نوری نہیں سن واسطے یا جن واسطے، مکے چ انسان سن، اگر نوریاں چوں نبی آندا تھانوں کھان پین دے طریقے کون دسدا؟ بول دے نہیں، آقا علیہ الصلوۃ والسلام آئے نہیں، ابراہیم تو دعا دے اندر پہلے ذکر ہے، آندے اللہ رسول بھیج دے اینا دے وچوں اینا دے ول، تے کی کرے گا؟ وہ قرآن پڑھ کے سنائے گا، قرآن و حدیث سکھائے گا، انکا انت العزیز الحکیم۔ آئیے ذرا غور کیجئے، ان عزیز الحکیم کون ہے؟ یسبح للہ ما فی السماوات و ما فی الارض ارض الملک القدوس العزیز الحکیم۔ ہوتے گی کیا؟ انکا انت العزیز الحکیم، کہتے گی کیا؟ مالک القدوس العزیز الحکیم۔ ہن عزیز الحکیم کون ہے؟ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ اینا امیہ چو آہا رسول کے امیہ چو ان پڑا چو ڈانگریاں چو رہزن لٹیرے پرلے درجے دے واشی بظاہر انسان لیکن انہاں دیاں کرتوتاں ڈنگراں بھی پیڑیاں سی، ہے انسان سن لیکن نکی نکی گل تے قتل و غارت، نکی نکی بات تے ایک دوسرے نہ لڑ دے سن،
نگی نگی بات تے فساد، کدی گھوڑیاں دے پانی پیان تے جھگڑا، اونٹاں دے پانی پیان تے جھگڑا، درندگی انتہا دی سی، کوئی کسے دی عزت، کسے دا مال، کسے دی دولت محفوظ نہیں سی۔ لاہور دے باسیوں ڈنگراں نالوں بدتر، لیکن قرآن نے کی کیا ہے؟ الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التی كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ ترجمہ سن لو، او نبی آیا ہے، فرمایا لوگو او نبی بھی امی ہے، او دے آن دیاں تمہاں تورات چوی نے، انجیل چوی نے، جس طرح بخاری چ حدیث ہوندی ہے نا، حضرت عبداللہ بن عمر بن عاص حدیث راوی نے رضی اللہ تعالی آندے نے کچھ صفتہ قرآن الموصوف فی التوراۃ والانجیل، کوئی صفتہ تورات انجیل کے اندر قرآن چ کہڑیاں نے؟ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ یہ قرآن دی صفات تے حدیث انجیل چ کہڑیاں نے؟ ارسل للامیین، امیہ دا نگہبان بن کے آئے گا، انت عبدی ورسولی، او میرا بندہ بھی ہوئے گا میرا رسول بھی ہوئے گا۔ یہ نہیں کہ میرا نوری ہوئے گا۔ عبدی لفظ عبد اوتھے آوندا ہے جتھے روح تے جسم دو چیزاں کٹھیاں ہون۔ سبحان الذی اسرا بعبدہ قل ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ایتھے تورات انجیل کی لکھیا انت عبدی ورسولی، میرا رسول بھی ہوئے گا تے میرا بندہ بھی ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ لیس بفظ ولا غلیظ وسمیتک المتوکل، او دا نام متوکل ہوئے گا۔ لیس بفظ ولا غلیظ ولا فی الاسواق، او لوگو بازارات کے اندر شور و گل کرن والا نہیں ہوئے گا، غصہ کرن والا نہیں ہوئے گا، لوگوں کسے کو بدلہ لین والا نہیں ہوئے گا، نرم گو ہوئے گا، نرم مزاج ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ولیکن یعفو و یصفح، در گزر کرن والا، لوکاں نو معاف کرن والا۔ یہ تورات دیاں صفتاں نے، حدیث بخاری دی۔ اللہ اکبر۔ حضرت ابو موسیٰ عشری کہہ دے رضی اللہ، ٹائم کیوں ہے جی؟ ہاں بات سن لو۔ حضرت ابو موسیٰ عشری نبی دے صحابی نے، آندے نے انہاں دا چاچا ابو طالب نکلیا تجارت دا قافلہ لے تے نبی علیہ السلام بچے نے جو چھوٹے یہ بھی اس قافلے چ جا رہے ہیں۔ شام دے قریب پہنچے، پڑاؤ ڈالیا، جا کے انہوں نے اپنے کچاوے اونٹھا تو لائے، سامان لاندے نے پے تے ایک راہب ویندا پیا، تورات تے انجیل دا حافظ ہے، وہ ویندا تے تو نسدا ہی تھلے آوندا ہے، آن کے پوچھدا ہے او قافلے والے ہو تسی مکیوں آئے ہو؟ جی مکیوں آئے ہاں، اجے اپنے کپڑے تے سامان سیدھا پہ کر دینے تے او جڑا راہب ہے وہ جگاں دے پیر نو قافلے دے وچوں دی ہو کے میرے محبوب دا بازو پھڑ لیندا ہے، آندا ھذا سید العالمین، ہائے ہائے ھذا
چھوٹے جے بچے نے آقا تے بازو پھڑ کے تان کر کے آندا ہے اے راہب جیڑا تورات انجیل دا حافظ ہے آندا ھذا سید العالمین ھذا رسول رب العالمین ایک ایک لفظ لکھا من سونا ہوئے تے لکھ کے لے جو حق ادا نہیں جے ہوندا آندا ھذا رسول رب العالمین اے تے اللہ رب العالمین دا رسول ہے پورے جہاناں دا سردار ہے یبعثہ اللہ رحمت للعالمین اللہ نے نو دنیا دے اندر رحمت للعالمین بنا کے بھیجیا ہے نال اندر فقال له اشیاء اشخاص من قریش ما علمک فقال انکم حین اشرکتم من العقبۃ اپنی زبان دے وچوں کی آندا گل بڑی پیاری جے آندا شجر ولا حجر الا خر ساجد ولا یسجدان الا لنبی اے قافلے والیو میں اپنی آنکھاں نہ ویکھیا جن پتھر تے درخت تے شجر حجر نے میں انہاں نو ویکھیا جدوں این آ رہا سی سارے اینو سجدہ پہ کردے سن تے جڑے شجر حجر نے نا پتھر اے نبی تو علاوہ کسی اگے نہیں جھکدے اینو پوچھیا ابو طالب نے تو یہ گلاں کتے پڑھیاں نے انہیں کیا میں تورات تے انجیل دا عالم ہاں یہ ساریاں گلاں میں تورات انجیل سے پڑھی ہیں یہ ہن راہ بند ہے میں تھوڑے واسطے کھانا تیار کر کے لے کھانا تیار کر کے لے آئے تے آقا کو نہیں سا اونٹ چارن واسطے تھوڑے جے ٹھانے گیا فرمایا جو بچہ تھوڑے نہ آیا ابو طالب وہ بچہ کتے وے بلایا جاندا ہے تے جگاں دے پیر آ رہے نے آسمان تے بدلی نے میرے پیغمبر تے سایہ کیتا ہے جدوں میرے آقا اودے نے جڑے درخت تھلے قافلہ بیٹھا وہ درخت جھک جاندا ہے راہب بول اٹھدا ہے آندا او قافلے والےو میں تھانوں کہیا سی اینو درخت بھی سجدہ کردے نے ویکھو درخت جھک گیا سبحان تے ہن ابو طالب نو آندا ہے اینو اگے روم نہ لے کے جائے رومیاں نو پتہ لگ گیا انہاں نو قتل کر دینے بہتر ہے اینو ایتھوں ہی واپس بھیج دے ایتھوں ہی واپس بھیج دے اس تو اگے حضرت نبی علیہ السلام نے ابو طالب نے اوتھوں ہی واپس مکے بھیجے اگے نہیں لے کے گئے یہ ساریاں جنیاں بھی خوبیاں نے میرے پیغمبر دے آن تو پہلے کتنے نے تورات انجیل بہرحال واقعات اور بھی بڑے نے ٹائم مک جاندا ہے انشاءاللہ یہ بیان ہون گے تو آقا آئے امیاں دے وچوں ان پڑھا مکے چن چڑھیا جد لو ہوئی سبحان سنا دئیے مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان آیا راہ پلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخان آیا پھسے ہوئے سن جڑے وچ گناہاں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لان آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڈے سترے نصیب جگاں نے آیا اللہ اس واسطے اس نبی دا آنا بھی پوری کائنات وچوں ال ہے حضرت عیسیٰ نے بشارت دیتی میرے تو بعد نبی آئے گا وہ نام احمد ہوئے گا احمد ہی ہوئے گا احمد نبی علیہ السلام نے کی فرمایا ان لی اسماء انا محمد و انا احمد لوگوں میرا نام محمد بھی ہے احمد بھی ہے محمد انہوں کہیں دے جنہی سارا جگ تعریف کرے احمد انہوں کہیں دے جڑا سارے جگ نالوں ود کے رب دی تعریف کرے